پیو دی لاش ویکھ کے انج بدے ہاتھ کر کے بھیا دی بابا میری رسیاں لتھیاں تا والا سا اور آواز کھول دی وے آشام والی بی بی میں پرسا دین لگا ہن سارے جواب دی وے نا لتھیاں جوان تے بولو نا بلی آج کتے ہے تسی ویکھو اس گرمی دے موسم وچ بارگاہ بھی ہے چھت بھی ہے پکھے بھی ہیں کتنا اوکھا بان پیا ہوندا ہے تے میں انہاں دا مصائب پیا پڑھدا جنہاں دے زندان دی چھت ہی کوئی نہ ہے تہاڈا ہاتھ ہاں تے کیوں نہیں پیا آندا بیٹھ دے نیڑے کھڑا دوئی صاحب ایران دا ایک نو خان محمود کریمی فارسی چ بیان کردا ہے فارسی چ میں تہاڈے سامنے انہاں دو بیاناں دا ترجمہ کر رہا ہوں میں ویکھیا نہیں ملک چ شبیر دے آزادار دی ہائے نہ ہی ہوے دل کردے وے ساہ مک ونجن پہلا بیان بابا اگر اے میرے در اینج نہ لاندے ہاتھ نالے ہاتھ نالے سر یا سینے دے رکھے بابا اگر اے میرے در اینج نہ لاندے میں اینا دیاں دھیاں نو اگلا بین کراں آخری بندے تک آواز آ رہی ہے اسے بین تے ہور کچھ نہ منگ سکیں زواری منگلہ میں کربلا دی اس حب سے چینج رونا پہنے تے شبیر یقیناً قبول کر سی رو کے بھیا دی بابا میں دسنائیاں اینا شامیاں دے ہاتھ بہو بھاری ربیڑ کر دی بھائے جاگے ہویا میں ایک مین کر دی ماں رومن والے ازادارو بس مک گئی میری پڑھائی زندان دے کونے چاہ کے یادی اللہ تن واسطہ ہے میری دادی دے زخمی پہنگو کر آج میں نے بابا ملا میرا بابا واسطہ بڑا دل ہوتا آسا کہ اینج سجاد بابے دا سہر چاہے اگلا جملہ میں نے تجھے پڑھنا ہے مظلومیت دی حد دے پیو دیاں رگیں چورتے پوتر دیاں اکھائیں چورت حبس ہے پر اس جملے تے ہے بن دیے پیو دیاں رگیں چورت پوتر دیاں اکھائیں چورت آج خوز دیوائے مولا کر سکتا ایک قدم چند ہے بات جھن پہنگ ہے مستومہ بابا ملن آیا ہی سجاد میں تیرے گنڈے گڈن علی بہینا بابے دسر میرے سینے ترک چاہ امتمی اور سر سینے دے آیا ہاں لالا کیا دی بابا جتن مارے آئے سارے راہ میرے مارے روا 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 روحانیت والا پرسا ہے ہر ماتمی دہا دھوٹ گئے نا ماتم واسطے تلے ایک مہر کر دے لا دی بابا کیفیہ سمجھے بابا جدہ وستے آسے مدینے سفر ویدے آوے واپس واللہ دے آوے سارا نمیل دے آوے جدہ میں آدھی آمی بابا آدھی ملن آئی آئی تزہ دے آوے میں تھکا آیا میرے سینے دے سمبا آدھی بابا کہ تم تھک دا سارے دن دہا دے دیئے دس دیئے بابا تو سب کوئی نہ رہے
بسم الله ما نقلها